مقدراں دی ریاکاری مینوں کمتر بنا چھڈیا اے۔ واہ جی واہ، بہت اچھے۔ میری قسمت دا لکھیا وی کسے دی جھولی پا چھڈیا اے۔ واہ جی واہ۔ سجن دی سک بھلاون لئی بڑے تقدیر وس مارے۔ کیا بات ہے۔ میں وی کاوڑ توں ہوٹھاں تے سجن دا ناں لکھا چھڈیا اے۔ اور جنہوں اچیاں اڈاون لئی میں ساہ زندگی دے ویچے ہن، اسے میری انا لٹ کے مینوں کاسا نپا چھڈیا اے۔ اور جیہڑے سجناں دی ہستی نوں میں دل دا عرش دے چھڈیا، انہاں ڈائری دے کاغذ توں میرا نام ہی مٹا چھڈیا اے۔ اور جندے راہواں تے چانن لئی میں سکھ دے ساہ جلا چھوڑے، اسے ہجراں دی راتاں وچ مینوں امجد کھڑا چھڈیا اے۔ ہک پیر فضل گجراتی دی ویل لکھی آہی میں، انہاں دی غزل دے ہک مصرعے دا ادھا مصرعہ لے کے۔ گلیاں وچ نساں، کی دساں؟ گلیاں وچ نساں، کی دساں؟ میں کھڑ کھڑ ہساں، کی دساں؟ رج مکھ تریڑاں دتیاں نے، اندر دیاں تساں، کی دساں؟ اور کی دساں اوندے روسے دی، اکھیں وچ لساں، کی دساں؟ او رس کے ٹریا جاندا اے، کس آسے وساں، کی دساں؟ جند چھٹی اودھر ہسڑاں توں، جو لگیاں کساں، کی دساں؟ اج امجد مندے حالاں دی دنیا نوں دساں، کی دساں؟ اور انج دا ہویا اکھ توں اوہلے، بھل گئے گاون مک گئے سولے۔ انج دا ہویا اکھ توں اوہلے، بھل گئے گاون مک گئے سولے۔ آن تھکائیاں ہینڑیاں باہیں، آس دا چینا چھڑدیاں مولے۔ ہک دن ٹیک ہوا توں منگی، ہک دن ٹیک ہوا توں منگی، ہینے کملے جھلے لولے۔ پچھلے پہرے کنی پاوے، تینوں کون ہکاریے گولے۔ گاہنے نہیں تاں ڈولی دے وچ، بابل رکھ دے چار پٹولے۔ گاہنے نہیں تاں ڈولی دے وچ، بابل رکھ دے چار پٹولے۔ پتھر امجد پتھر رہیا، اگاں ورگے اتھرو ڈولے۔ اسے تقریباً قافیے چ، کیونکہ میں ہک غزل لکھیا تے پھر دو کر دتیاں۔ بن گئے ہجر توں اکھ اچ پھولے، مڑ وی نہ اس درد پھرولے۔ بن گئے ہجر توں اکھ اچ پھولے، مڑ وی نہ اس درد پھرولے۔ گلاں جد وی منہ تے ہوئیاں، بھوئیں بولی او نہ بولے۔ او ہی وسوں جتھ او وسے، باقی دھرتی اتے کھولے۔ باقی دھرتی اتے کھولے۔ ویلے ریڑھیا کھدو وانگوں، پر نہ امجد قول توں ڈولے۔ ہاں نوں جد وی ڈھاہ لگدی اے، دسو کیہڑی واہ لگدی اے۔ سدھراں دی جس چنی رنگنی، رتو رت کپاہ لگدی اے۔ آخری غزل۔ سک وچھوڑا جرن نہیں دیندی، جیون جوگی مرن نہیں دیندی۔ دل تاں کی کجھ کرن نوں آہندا ہے، بکھ دی سولی کرن نہیں دیندی۔ توجہ طلب شعر ہے مٹھو صاحب۔ سورج وانگوں اوندی اودھر پوہ دی رات وی ٹھرن نہیں دیندی۔ اتھرا گھوڑا یار حیاتی، اتھرا گھوڑا یار حیاتی، پیر رکابے دھرن نہیں دیندی۔ ماں دی نال دعا اے امجد، کسے میدانے ہرن نہیں دیندی۔ ہک ہور ماں دا ناں آیا تے ہک تہانوں ہور غزل سنائینا کہ اکھیں واہندے کھال نی مائے، اگ پانی دے نال نی مائے۔ پل نہ دسے انج دل آکھے، کھوہ اچ ماراں چھال نی مائے۔ تیرے باجھوں کیہڑا سکا، غرضاں سٹے جال نی مائے۔ توجہ طلب شعر ہے کہ مڑ گئے پکھو، مڑ نہ پرتے، خالی تک کے تھال نی مائے۔ کملا جھلا ہلیا وطنا، آ کے آپ سنبھال نی مائے۔ دکھ تکلیفاں وادھو ہوئیاں، سکھ دا پے گیا کال نی مائے۔ کدی امجد لوڑ نہ رہندی، توں جے کردیوں بھال نی مائے۔